ایک حدیث تواڈے نال صرف شیئر کرنا چاہنا. میرے نبی ایک بندے دے نال میں گفتگو سن. جبرائیل امی آئے آ کے عرض کرنے لگے یا رسول اللہ جڑا بندہ تواڈے کول کھلے ہے نا اس لیے زندگی تھوڑی جی رہ گئی ہے. جبرائیل امی چلے گئے. میرے نبی ارشاد فرمایا اے میرے صحابی جبرائیل امی دسیا تیری عمر تھوڑی جی رہ گئی ہے. وہ عرض کرن لگا یا رسول اللہ میں مختصر کرن لگا اس گل نو یا رسول اللہ مینوں کوئی ایہو جا عمل دسو نا اے جڑی تھوڑی جی رہ گئی ہے اس نے وچ اے عمل کراں میرا رب میرے تے راضی ہو جائے. میرے نبی ارشاد فرمایا تعلیم و تعلم میں شریک ہو جا, پڑھان والیاں چ ہو جا یا پڑھن والیاں چ ہو جا, میرا رب تینوں جنت عطا کر دے سی. تھوڑی جی رہ گئی او بندہ جتھے تعلیم دی محفل شروع سی اتھے پہ گیا. تھوڑی دیر گزری موت دا فرشتہ آ گیا, وقت پورا ہویا. میرے نبی ارشاد فرمایا جس کسے جنتی نو ویکھنا اس نو ویکھ لو کہ وجہ کے سی او تعلیم حاصل کرن لگا سی. تعلیم و تعلم ایک ایسا کام ہے جڑا بندے نو جنتی بنا دیندا ہے. خوش نصیب او نے جنہاں اج اس ادارے دا افتتاح کیتا, جڑے دے وچ شامل ہون گے. مینوں یقین ہے اس دھرتی تے اللہ رب العزت دا خاص کرم ہے کیونکہ اللہ دے نیک ولیاں دا سایہ ہے, اور جتھے اللہ دے نیک ولیاں دا سایہ ہوندا اتھے کامیابیاں ہی کامیابیاں ہوندیاں. اللہ دی ذات اس مدرسے نو دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے. نعت واسطے اے کتنے جی ہن جڑے پیسے ہوئے نا 68,000 روپیہ اے وے, اور محمد بلال صاحب دینا 85,000, صبدار عبد الرحمن صاحب دینا 1 لاکھ روپیہ. اس کی ابتدا ہو گئی ہے. اللہ دی ذات دے اندر اپنے بزرگاں دے صدقے کامیابیاں فرما سی. جناب